نبی علیہ الصلوۃ والسلام خود دعاواں دیندے اے جڑے جذبات ہیں نا، غزوہ خیبر دی طرف جاندے ہیں حضرت عامر بن عقبہ نو لوگاں نے کہا کہ یار کوئی نعت تے سناؤ، سنو ذرا انہاں نعت کی پڑھی، حضور اپنی سواری اتے جلوہ گر سن، حضور آرام فرما رہے سن، تساں بستریں بہ کے تے گرم بستریں بہ کے بھی دین دا کم نہ کر دے۔ شاہ جی میں اے حدیث پڑھ کے رو پیندا کہ رسول اللہ سواری اتے سو گئے اور حضور دین دی خاطر سفر فرما رہے، اسی آج بستریں بہ کے ہزاراں کھانے کھا کے حضور دو تے پیٹ تے پتھر بن کے بھی حضور تلوار لے کے کھڑے ہو جائیں تے تو ہزاراں کھانے کھا کے آج دین دے بارے بک بک کرنا بجائے اس دے کہ تو دین دا کم کرے۔ تینوں کس نے حق دیتا ہے تو دین دے بارے؟ حضور جیڑا لبیک دے بارے گل کرنا اس کمینے کو پوچھو، تو 12,000 شیل کھاندے نے کمینے تو گل کرنا لبیک دے بارے؟ تو جیلیں جلیاں تو پرچے جلیں، تو دہشت گردی دے پرچے جلیں، بغاوت دے پرچے جلیں، تو 4,737 سال دی سزا سنی، بک بک کرنا، منہ بند کر، اپنا منہ ادھر لے جا، میرے نال او بندہ گل کرے جی اتنی قربانی دتی ہوئے پہلے۔ میں تو حیران ہاں لبیک والے جی معذرت خواہ رویہ اختیار کرنا، جیڑا کمینہ گل کرنا انہوں کہ تو مسلمان نہ تو کی کیتا ہے حضور دی عزت واسطے؟ بک بک کرنا تسی مڑ کے لبیک والے او جی فلانا یہ کہہ رہے سی، او فلانے دی جرت کیویں ہوئی تواڈے نال گل کرن دی؟ گل او کرے جنہیں پیرا دتا ہوئے حضور دی عزت اتے۔ ہاں جی اج بھی ساڈے 87 بندے مینوں پیغام بھجواندے نے، مولانا نو کہہ دینا جی 4,000 اور بھی سنا دین تے اساں حضور واسطے حاضر ہاں۔ ہاں جی اے کیڑی بات ہے؟ خبردار